پکڑ گدا فاسبحوا فی دارہم جاثمین تے وہ اپنے گھراں دے وچ موندے تھے رہ گئے یعنی وہ دھماکے دے وچ اتھائیں ہلاک تھی گئے وآدم وثمود وقد تبین لکم من مساکن تے ہلاک کیتا اسا عاد کو بھی تے سمود کو بھی تے بے شک انہاں دا تے انہاں دے گھراں دا حال تو پہلے اسا تک دس چکے ہیں واضح کر چکے ہیں وزین لهم الشیطان اعمالهم تے شیطان نے انہاں کیتے انہاں دے اعمال کو سونے بنا دیتے ہیں یعنی انسان جڑا گناہ کریندا ہے بار بار قرآن رسیندا ہے کہ انسان جڑا اللہ کو چھوڑ کے اور کئی برے کام وچ پوندا ہے تے ول شیطان اون دے اون عمل کو سونا بنا دیندا ہے تاں جو اون عمل وچ ول وددا ویندا ہے سمجھدا ہے کہ میں تاں بہت سونا تے چنگا عمل کریندا پیا تے حالانکہ ہلاکت تے بربادی دی راہ تے ٹر ویندا ہوندا ہے تے شیطان کو جڑا ہے کو آدا تے اے شیطان کو خواب لکھیندا ہے یہ تا تیری ترقی ہے تیری خوشحالی اندے وچ ہے تیری عزت اندے وچ ہے تیرا وقار اندے وچ ہے ایک سارے تے کو سلام ہی کریندے اور تو سر پوچھیندا بندہ ہے تیرا ایک منصب ہے یہ تک کے چاہیے ہے اصل کامیابی دنیا دی کامیابی ہوئی آخرت کہیں ڈٹھی اے جگ مٹھا او جگ کہیں ڈٹھا اے جگ کیڑا میٹھا ہے اتھوں دی مٹھائی چک گن او کو نہ کہیں ڈٹھائی تے نہ کوئی آون والا ہی اون دے بارے میں تیرا بارہ چاک انسان میں تیرے گناہ بخشوارے ساں تساں تے ہی بخشا ہے اون دا کام ہے کہ انسان کو چکر لیونا اور اون دے اعمال کو دے واسطے خوبصورت بناونا تے او کو جڑا ہے زمین دے اور جہنم دے عذاب وچ لہاونا فصدهم عن السبیل تے انہیں روک دیتا انہاں کو راہ کو یعنی وہ سچی راہ تے ہدایت دی راہ تے توحید دی راہ تو انہیں روک دیتا وکانوا مستبصرین تے او اگرچہ وہ بندے بڑے ہوشیارن انہیں دنیاوی لحاظ نہ تو بڑے ہوشیارن لیکن ہدایت دے اعتبار نال تے حق دے اعتبار نال وہ شیطان دے چکر وچ آ گئے وقارون وفرعون وحامان تے قارون تے فرعون تے حامان اے بھی انہاں نے بھی یعنی یہ بھی انہاں کو اللہ نے ہلاک کیتا یہ ترے نہ ہیں لیکن اکثر یہ ترے نہ ترے چیزاں دی نمائندگی کریں مثلا جڑا فرعون ہے وہ حکومت جڑا با اختیار طبقہ ہے ان دی نمائندگی کرنے والا جڑا قارون ہے وہ سرمایہ دار تے پیسے والے لوگوں دی نمائندگی کرنے والا اور تیجا جڑا حامان ہے وہ مذہبی طبقے دی نمائندگی کرنے والا اور وہ مذہبی طبقہ جڑا بادشاہ دے نال جندی سیٹی ملدی ہوندی ہے من تورا حاجی بگوئم تو مرا ملا بگو میں تو کو حاجی آدھا رہسا تو کو ملا ملا آدھا رکھے ساری گڈی ٹردی رہا سی تے ڈوں ایسا عوام کو پاگل بنا کے انہاں کو چھکیں دے رہا سو او علماء او صوفیاء او وڈے بزرگ جنہاں دی گڈی حکومتاں دے نال ٹردی ہے تے انہاں دے مفادات ہوندے حق والے نا حق والے بھی دنیا چ رہن انہوں نے ہمیشہ حق واسطے ماراں بھی کھا دیاں اور اوکھے بھی تھے لیکن اپنے دین کو ویچا نہیں نے تے او یہ ترے طبقے کدیں بھی حق دی دعوت کو قبول نہیں کریں بلکہ اندر واسطے آڑ بن کے کھڑو وین اور اندر واسطے جھوٹا پروپیگنڈا تے انہاں کو بدنام کرنا تے اندر واسطے مشکلات پیدا کرنا ایک سرمایہ دار طبقہ ایک جڑا دنیا دار علماء تے صوفیاء دا طبقہ تے تریجا خود صاحب حکمران جی میں حضرت عبداللہ ابن مبارک رحمۃ اللہ علیہ تابعین انہاں دا بڑا پیارا شعر ہے کہ انہاں آکھا کہ وما افسد الدین الا الملوک و احبار سوء و رہبانھا کہ دین کو جڑا فساد پہنچدا ہے یا دین تباہ تھیندا ہے وہ ترے طبقیاں کو پہنچدا ہے الا الملوک بادشاہ و احبار سوء برے علماء و رہبانھا اور برے اللہ والے یعنی اللہ اللہ کرن والے یہ ترے طبقے اگر یہ دنیا والے بن ونجن اور انہاں دی نگاہ وچ دنیا کھپ ونجے تو دین دی تباہی تے بربادی تے یہ زیادہ تر ذمہ دار ہیں وَلَقَدْ جَاءَهُم موسیٰ تے آئے ہن انہاں کول موسیٰ علیہ السلام بالبینات واضح نشانیاں دے نال فَاسْتَكْبَرُوا فِي الْأَرْضِ تے انہاں سارے نے زمین دے وچ بڑائی کی تھی اب کہیں اپنے پیسے دوتے کہیں اپنے اقتدار دوتے کہیں نے اپنے سرمایہ دوتے تے انہوں نے زمین نے بڑی بڑائی کی تھی وَمَا كَانُوا سَابِقِينَ حالانکہ وہ جتن والے کوئی نہ ہن وہ سبقت گن ونجان والے کوئی نہ فَكُلًّا أَخَذْنَا بِذَنبِهِ اور انہاں سارے کو اسا پکڑا انہاں دے گناہ دی وجہ کول فَمِنْهُم مَنْ أَرْسَلْنَا عَلَيْهِ حَاصِبًا وال انہاں چ او بھی ہن جن تے اساں پتھراں دی بارش کر دیتی جویں قوم لوط دے اوتے اللہ تعالیٰ نے پتھراں دی بارش کی تھی وَمِنْهُم مَنْ أَخَذَتْهُ الصَّيْحَةُ اور انہاں چ او بھی ہن جنہاں کو آ پکڑا ایک بڑی زبردست آواز نے چیخ نے ایک قوم صالح تو قوم شعیب یہ دو قوماں دے اوتے ایویں عذاب ہے وَمِنْهُم مَنْ خَسَفْنَا بِهِ الْأَرْضِ اور انہاں چ او بھی ہن جنہاں کو اسا زمین دے وچ لہا چھوڑا جویں قارون ہے
ومن من اغرقنا اور انہاں چ او وین جنہاں کو اسا پانی ڈبا چھوڑا یعنی غرق کر دیتا قوم نوح تے فرعون تے حامان وما کان اللہ لیظلمہم ولکن کانوا انفسہم یظلمون اللہ تعالیٰ انہاں تے ظلم کرن والا کوئی نہ بلکہ وہ اپنی جاناں تے خود ظلم کرن والے ہیں مثل الذین اتخذوا من دون اللہ اولیاء مثال انہاں لوگاں دی جنہاں اللہ کو چھوڑ کے انہاں کو اپنا دوست بنایا حمایتی بنایا کمثل العنکبوت انہاں دی مثال ایویں جویں مکڑی دا جالا ہو یعنی جڑے لوگ شرک دے ملوث اللہ کو چھوڑ کے بنا کو حاجت روا تے مشکل کشا تے انہاں کو منگنا تے انہاں دے نظر نا تے نظر دیونا تے انہاں دے نا تے قربانیاں کرنا تے انہاں دا سارا معاملہ کرنا انہاں دا جڑا اے سارا نظام ہے اور اے جڑا انہاں دا عقیدے دا جالا والا ہے اے سارا ایویں ہے جویں مکڑی دا جالا ہو اے مکڑی دا جالا اللہ تعالیٰ نے اتنا بڑی سونی مثال دیتی ہے کہ مکڑی دا جالا اندے وچ جڑی شے لگی ونجے مکھی لگی ونجے پھس ویندی ہے جیڑا ایک دفعہ چکر وچ آ ونجے اوندا نکلنا اوکھا ہوندا ہے کیوں کہ شیطان اندے عمل کو سونا بنا کے پیش کردا کہ تو بابا بہت سونا کم کریندا پیا باقی تو سارے گمراہ ہیں لہٰذا تو ٹرے رہی رات تو دوجی گال ہے کہ مکڑی دے جالے چ یہ ہے کہ انتہائی ناپائیدار شے ایویں ہاتھ لاون نال سارا ہاتھ چ آویندا مطلب یہ ہے کہ اللہ تعالیٰ نے فرمایا ان دی ناپائیداری اتنی ہے کہ قیامت والے لڑے میں یہ پھوکا مارن دی رہی تے سارے عقیدے عقائد یہ جڑا انہوں نے بنایا یہ سارا ہوا ختم تھی ویسے تے دو اللہ نے بڑی چون کے خوبصورت مثال دیتی ہے کہ یہ مکڑی دے جالے والی کار ہے ناپائیدار ہے انتہائی تے نمے بندے کو پھساؤن واسطے بھی بڑی کشش رکھیں دے اتخذت بیتا اون مکڑی جہاں گھر بنایا وَإِنَّ أَوْهَنَ الْبُيُوتِ لَبَيْتُ الْعَنْكَبُوتِ اور گھر ہیں جو سب کو زیادہ کمزور گھر مکڑی دا گھر ہے لَوْ كَانُوا يَعْلَمُونَ کاش کہ انہاں کو گال دی سمجھ ہوندی ان اللہ یعلم ما یدعون من دونہ من شیء اور بے شک اللہ تعالیٰ جان دے کہ جنہاں کو اس سڑیندے پین اللہ تو سوا وہ کئی شے کوئی نہیں انہوں دی کوئی حیثیت کوئی نہیں وَهُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ تے او زبردست ہے حکمتاں والا ہے وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ اے مثالاں جڑے ہیں اصل لوگوں کی تے بیان کریں دے پہیں وَمَا يَعْقِلُهَا إِلَّا الْعَالِمُونَ اور ایکو نہیں سمجھ پاندے مگر وہی کہ جڑے سمجھدار لوگ ہیں یعنی جڑے سمجھدار ہوش مند عقل کو کم گنن والے وہ اگر قرآن پڑھسیں تو کدیں بھی وہ این جالے چ نہ پھسیں وہ یقیناً این شے کول وہ سمجھدار ہیں تے اللہ تعالیٰ انہوں کو سمجھ لیندا خلق اللہ السماوات والارض بالحق بے شک اللہ تعالیٰ نے زمین تے آسمانوں کو حق پیدا کیتا ہے یعنی یہ ایک با مقصد تخلیق ہے سنجیدہ تخلیق ہے یہ کوئی مذاق نہیں ہے اندہ ایک نتیجہ نکلنے والا ہے اور اتھا اللہ تعالیٰ ہر کے کو انصاف تے عدل دے سی اور ہر کے کو حصہ دے سی ان فی ذالک لآیات للمؤمنین بے شک اندے نشانیاں ہیں انہاں واسطے جڑے یقین گھنا وڑا لیں اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون اے آیات اور ایو جی بئی آیات اکثر نبی اکرم صلی اللہ علیہ وسلم تے اون ویلے نازل تھیندیاں جرن آپ بڑی مشکلات اور مصائب دے ہوندے ہیں اور خاص طور تے کفر دی طرفوں بہوں اتے زور پا دیتا ویندا تو ظاہر ہے بندہ مومن واسطے انہاں مشکل حالات دے وچ جڑا سہارا ہے وہ اللہ دا ہے اور اللہ دے سہارے واسطے اللہ کو یاد کرن اور ان دا ذکر کرن اور ان دی نماز پڑھن جن نال انسان دے اندر وہ قوت پیدا تھیندی ہے تاں جو اون حق دوتے کھڑا راوے استقامت دے نال اور مشکل حالات کو گزار گھندے استقامت دے نال تو فرمایا اتما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ اے نبی تسا پڑھ دے رہو اون شے کو جیڑی تاری طرف کتاب وچوں وحی کیتی گئی ہے اور نماز قائم رکھو مطلب مشکل حالات دو کام تسا لازمی کرنا ہے ایک قرآن کو اپنے اندر اتارو اور اصل اجتا اے امت کو آکھا ویندا پے کہ اگر تسا حق دی راہ تے ٹرسو تو اون دے وچ بل تواڈے واسطے مشکلات اگر آویں تو اون دے وچ ضروری ہے کہ ان کو پڑھ دے رہو جو اللہ دی کتاب تواڈے اوتے لتھی جو تواڈے واسطے بھیجی گئی ہے اور رسول واسطے تو لتھی ہے انہاں دے اوتے تو آکھن دا مطلب ہے کہ وہ کتاب کو اپنے اندر اتارو اور ان کو اپنے ذہن وچ بھی لاؤ
اور شعور دی سطح تے گھناؤ اور اپنے ذہنی ہم آہنگی اُدھے نال پیدا کرو اور ول اندے احکامات کو فالو کرو. اور دوجی شے ہے نماز کو قائم رکھو. ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، بے شک نماز بے حیائی تے منکر کو رکیں دی ہے. انسان اگر صحیح مانے خضوع خشوع دے نال نماز پڑھے، 5 وقتہ نماز پڑھے، اپنی نماز دی حفاظت کرے اور ان کو پورے آداب اور شرائط دے نال ادا کرے تو اللہ تعالیٰ اندے دل وچ ایک یقین پیدا کرندا ہے. برائی کو نفرت پیدا تھی ویندی، بری صحبت بری لگدی ہے، اچھی صحبت اچھی لگدی ہے، اور بے حیائی دے کم برے لگدے ہیں. اور نماز ان دے اندر ایک قوت پیدا کرندی ہے تو نماز خود رکیندی ہے. والا ذکر اللہ اکبر، تے اللہ دا ذکر بہت وڈی شے ہے. اور سب کو ٹاپ دا ذکر جڑا ہے اللہ دا وہ تو خود قرآن ہے. ان دے بعد نماز بھی ہے، پھر ادیہ معصورہ بھی ہیں اور آد مسنونہ بھی ہیں. تے اے این طریقے نال اللہ دا اے ذکر. واللہ یعلم ما تصنعون، تے اللہ جاندا ہے جڑا کچھ تساں کریندے. ولا تجادلوا اہل الکتاب الا باللتی ہے احسن، تے تساں جھگڑا نہ کیتا کرو اہل کتاب نال مگر نہایت ہی عمدہ طریقے نال، یعنی بڑی باوقار طریقے نال، سنجیدگی دے نال، اور انہاں دی خیر خواہی چاہندے ہوئے اور انہاں کو احساس دیندے ہوئے کہ اساں تہاڈے خیر خواہ ہیں اور تہاڈی بہتری واسطے آدے پئے. الا الذین ظلموا منہم، البتہ انہاں دے نال جڑے انہاں چ ناانصاف ہیں، ظالم ہیں، یعنی انہاں دے نال معاملہ تو بھی سی لیکن باقیاں دے نال تساں انہاں دی خیر خواہی دے نال اچھے طریقے نال. وقولوا، اور انہاں کو آکھو آمنا بالذی انزل الینا وانزل الیکم، کہ اساں ایمان رکھیں دے اندے اتے جیڑا ساری طرف لت ہے، وانزل علیکم، اور جیڑا تواڈے اتے لت ہے، یعنی قرآن تے اور تواڈی کتاب تورات و انجیل. وَإِلَٰهُنَا وَإِلَٰهُكُمْ وَاحِدٌ، اور سارا معبود تے تواڈا معبود ہکو ہی ہے. یعنی انہاں دے نال پہلے تو او شے ڈسکس کرو کہ جیڑی تواڈی تے انہاں دے وچ مشترک پائی ویندی ہے. اللہ ہے کہ او بھی انہاں دی تعلیم بھی ای ہوئے، اصلی تعلیم تو ای ہوئے. وہ بئی گال انہاں نے ان تعلیم کو بدل لیتا ہے لیکن انہاں دی اصلی تعلیم ای ہوئے. ایویں ہی کتاب دے حوالے نال وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ، اور اساں اُندے ہی حکم بردار ہیں. وَكَذَلِكَ أَنزَلْنَا إِلَيْكَ الْكِتَابَ، اور ایویں یا نبی اساں تاری طرف ایک کتاب لائیے. وَالَّذِينَ آتَيْنَاهُمُ الْكِتَابَ يُؤْمِنُونَ بِهِ، تے جنہاں کو اساں کتاب دیتی ہے وہ ای کو منے سن، یعنی جنہاں کو پچھلی کتابیں دیتے ہیں اور او کو منیں دین اور خلوص نال. انہاں چوں کئی جڑے ہیں عبداللہ ابن سلام او تے ایمان گھنا سن. وَمِنْ هَؤُلَاءِ مَن يُؤْمِنُ بِهِ، تے انہاں وچوں بعضے ہیں کہ جڑے من گن سے، یعنی قریش چوں مشرکاں چوں انہاں چوں کوئی حسن کہ جنہاں کو اللہ توفیق دے سی. وما یجحد بآیاتنا الا الکافرون، اور انکار ساری کتاب ساری آیات دا اوے کرندن کہ جڑے نافرمان ہیں. بارک اللہ لی ولکم فی القرآن العظیم ونفعنی وإیاکم بالآیات والذکر الحکیم.